السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم
من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم فلا صدق ولا صلى فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 29ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورت القیامہ سورت دے آخری رکوع دی آیات بینات تلاوت کیتیاں نے اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ السلام تے مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے۔ ان مبارک آیات دے اندر اللہ تبارک و تعالی نے انسانی پریشانیاں دا حل بیان فرمایا ہے۔ موجودہ حالات دے اندر انسان پریشانیاں دا واویلا کردا ہے اور ایک دوسرے دے اتے تنقید کری جا رہا ہے، لیکن او دا اصل حل جڑا نا او دی طرف انسان نہیں ہوندا۔ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایسے حالات دے اندر جدو انسان چاروں طرف پریشانیاں دے اندر گھر جائے انہوں ظاہری طور تے کوئی رستہ نکلن دا نظر نہ آوے، آواز کٹاؤ، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہ کئی طریقے بیان فرمائے ہیں کہ جیڑا رب انسان نو پیدا کرنے والا ہے اسے رب دے قبضہ قدرت دے اندر انسان دا سکون ہے، انسان دا آرام ہے،
اور اسے رب العالمین دے قبضہ قدرت دے اندر پریشانیاں نے تے پریشانیاں دا حل ہے. انسان ایسے حالات دے اندر جدو پریشانیاں دے اندر گھر جاندہ ہے پھر انسان ایک دوسرے دے اتے تنقید شروع کرتا ہے او دی وجہ تو ہویا او دی وجہ تو ہویا. یہ بھی ایک شیطانی رستہ ہے کہ جدو انسان اپنی اصلاح کرن دی بجائے دوجیاں تے تنقید کرے گا تے اپنیاں نیکیاں بھی برباد کرے گا. شیطان تے پہلے ہی چاہتا ہے کہ انسان کوئی نیکی نہ کر سکے. اگر انہیں کوئی نیکی کیتی ہے تو دی نیکی برباد ہو جائے. ایسے عمل کرواندہ ہے کہ انسان دی نیکی برباد ہو جاتی ہے. اور دی ہال نہ کی پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی ہے کہ قیامت دے روز ایسے انسان آن گے جنہ دنیا دے اتے نیکیاں دے پہاڑ کمائے ہون گے، لیکن اللہ رب العالمین دی عدالت دے اندر انہاں نیکیاں کمان والے دی اتے ایک ویلا وہ بھی آئے گا، ایک نیکی بھی باقی نہیں رہے گی. اللہ انہاں نو جہنم دی طرف دیں گے. انہاں دے اندر ایسے انسان بھی ہون گے جنہ کسے نو گالی دے دیتی. انہاں دے اندر ایسے انسان بھی ہون گے جنہ دی زبان نہ دوسرے دسے گا، لیکن اصل حقیقت کی ہے کہ جدوں بھی انسان دی اتے مشکل آئے جو پاک پیغمبر علیہ السلام نے رستہ دسیا ادھر انسان آئے. اللہ نے قرآن پاک دے اندر ایک نبی دا تذکرہ فرمایا ہے، جناب نوح علیہ السلام دا. قوم نبی دی نافرمان، اللہ دی نافرمان، اور نتیجہ کی نکلیا جدو رب العالمین بندے تے ناراض ہوندے نے اللہ رزق دی تنگی کر دیندے نے، رزق تنگ ہو جاتا ہے. اللہ دا قرآن کے اندر فیصلہ ہے کہ جدو انسان میرے دروازے نو چھوڑ ہے، میرے کو دور چلا جاتا ہے، اسی ایدی روزی تنگ کرنے، برکت ختم کر دینے، بے برکتی ہو جاتی ہے. اللہ دے پیغمبر جناب نوح علیہ السلام دے دور دے اندر بھی یہ معاملہ پیش آ گیا جدا رب العالمین نے سورہ نوح دے اندر تذکرہ فرمایا ہے، جدا تذکرہ اللہ رب العالمین دے قرآن دے اندر کئی جگہ تے آیا ہے کہ اللہ کدو روزی تنگ کر نے، اللہ رب العالمین برکتاں کدو ختم کر نے. جدو انسان دا رابطہ اپنے مالک والوں کٹ جائے گا اور دوسرے دی طرف ہو جائے گا تے رب العالمین دی ذات پھر کھچ دیندے نے، روزی تنگ کر دیندے نے، گزران تنگ ہو جائے گی. اللہ تذکرہ کیویں فرما رہے نے؟ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. جیڑا بندہ ساڈی یاد تو بے خبر ہو جائے، جیڑا ساڈے دروازے تو دور ہو جائے، 5 ٹائم تے جنوں رب دے سامنے چکنا نصیب نہیں ہوندا. من أعرض عن ذکری فإن له معیشة ضنکا. رب العالمین نے اعلان فرمایا ہے
جیڑا بندہ میری یاد تو منہ پھیر لیندا ہے، میرے دروازے تو پیچھا ہو جاندا ہے، میرے ذکر نو چھوڑ دیندا ہے، اسی اس بندے دی گسران تنگ کر دینے ہاں۔ جناب نوح علیہ السلام دا دور آیا ہے، قوم نے بغاوتاں کیتیاں، اللہ دی ذات نو چھڈ کے ود یعوق یغوث نصر سوار انہاں پنجاں بتاں دے سامنے چوکرانے اللہ دا دروازہ چھوڑ دیتا ہے۔ جناب نوح پیغمبر سمجھا کے تھک گئے، 950 سال تبلیغ کردیاں گزر گئے، تے جناب نوح علیہ السلام نے ایک دن ایسا بھی آیا ہے تنگ آ کے رب اگے بد دعا کیتی ہے، فرماندے نے رب لا تذر علی الارض، رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ اللہ میں تے تھک گیا تبلیغ کر کے، انی دعوت قومی لیلا و نہارا، اللہ میں رات نو اٹھ کے انہاں نو سمجھایا ہے، اللہ دن دیاں روشنیاں دے اندر انہاں نو سمجھایا ہے، انہاں میری بات نو نہیں منیا۔ اللہ ایک کوئی حل ہے، رب لا تذر علی الارض من الکافرین دیارا، اللہ اس ہوئے زمین دے اتے کافراں دا ایک گھر بھی باقی نہ چھوڑی، انہاں تے عذاب بھیج دے۔ نبی دی بد دعا آ گئی، اللہ دی ذات نے قحط سالی بھیج دیتی، آسمان تو بارشاں بند، زمین دے وچوں رزق دا اگنا بند، درختاں دے اتے پھل لگنے بند، قوم انتہائی دکھ دے اندر، بھوک پیاس دے اندر، تے پھر بھی نبی ہویا کردا ہے۔ نبی دے دل دے اندر بڑا ہی رحم ہوندا ہے، بڑا ہی امت دا پیار ہوندا ہے، بڑا ہی امت دا ترس ہوندا ہے، امت دی بڑی خیر خواہی۔ اللہ دا نبی ایک دن قوم دے سامنے کھڑے ہو گئے تے کہن لگے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ۔ جناب نوح علیہ السلام کہن لگے استغفروا ربکم انہ کان غفارا۔ حضرت نوح علیہ السلام قوم نو سمجھا رہے نے، میری قوم ہن وی آ جاؤ، استغفروا ربکم، اپنے رب کولوں معافی مانگ لو۔ اے سب تو پہلا سبق یہ دیتا ہے کہ جدو اوکھا ویلا آ جائے اس ویلے کسے نو گالی دین دی بجائے اپنی طرف ویکھو کہ میں کی کر رہا، اپنی اصلاح کرے۔ فرمایا استغفروا ربکم، اگر تواڈے تے اوکھا ویلا ہوندا ہے تے تواڈیاں نافرمانیاں دی وجہ تو رب اوکھے ویلے بھیجدا ہے تے کی کرو؟ پہلے نمبر تے فرمایا استغفروا ربکم، اپنے رب کولوں بخشش منگو۔ آج یہ ہوئی معاشرے دے اندر کوئی مجلس ویکھ لو، کسے ڈیرے تے بیٹھ جاؤ، کسے دفتر دے اندر بیٹھ جاؤ، کسے بھی مجلس سے بیٹھ جاؤ، فلاں بڑا پیڑا، او چنگا نہیں، تے جے او چنگا نہیں تے ساڈی وجہ تو ہی او اتے آیا ہے، اپنے آپ دی اصلاح کیوں نہیں کر دے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جس ویلے مشکل حالات آ جان تے پھر کی کریا جے؟ اپنے رب کولوں اپنے گناہاں دی معافی منگیا جے۔ استغفروا ربکم، قرآن کہہ رہا ہے کہ جناب نوح علیہ السلام کہنے لگے استغفروا ربکم انہ کان غفارا، اپنے رب کولوں معافیاں منگ لو، او بخشنہار ہے۔ تے کی کرے گا؟ یرسل السماء علیکم مدرارا، جیڑی بارش رب نے روک دیتی ہے، جدو تسی رب کولوں معافی منگو گے رب خوش ہو کے بارشاں نازل کر دے گا۔
بارش آ جائے گی۔ اللہ یمددکم باموال و بنین، اللہ اس قوم تے ناراض ہو گیا، مالی طور تے تنگ کر دیتا، جسمانی طور تے کمزور کر دیتا ہے۔ اللہ دی ذات نے اگے انسانی نسل دا چلنا بھی بند کر دیتا، جانوراں دے ہاں اولاداں ہونیاں بھی بند ہو گئیاں، تے رب دا نبی کہہ رہا ہے یمددکم باموال و بنین، آجو رب کول اللہ ہن بھی معاف کر کے تانوں اولاداں بھی عطا کر دے گا۔ یمددکم باموال، تواڈے کول مال بھی بڑا آ جائے گا، رب العالمین تواڈے تے اپنی رحمت دا نزول بھی فرما دیں گے۔ اے پہلی بنیاد جڑی ہے کہ مشکل حالات دے ویلے رب اگے سجدہ ریز ہو جائے بندہ، اللہ دے دروازے تے آ کے جھک جائے، رب کولوں معافیاں منگ لوے۔ تے پاک پیغمبر علیہ السلام نے اے جڑا کلمہ سی استغفر اللہ پڑھنے آ، ایدیاں تین بڑیاں وڈیاں برکتاں بیان فرمائیاں نے، اینو معمولی نہ سمجھا جائے کہ استغفر اللہ کہ نبی علیہ السلام نے فرمایا رب کولوں بخشش منگو، تے استغفر اللہ دا معنی کی ہے؟ اللہ مینو معاف کر دے، میں تیرے کول بخشش دا التجا کر رہا، دا بخشش دی دعا کر رہا وا، اللہ مینو معافیاں عطا فرما دے۔ ایک کلمہ پاک پیغمبر علیہ السلام نے دسیا میرے رب نو بڑے ہی پیار ہے، اللہ نو بڑے ہی پسند ہے، کنا کو پسند ہے، خود پیارے نبی علیہ السلام نے فرمایا واللہ انی لاستغفر اللہ اکثر من 70 مرۃ، آقا فرماتے نے مینو رب کبریا دی قسم ہے میں روزانہ اللہ کولو 70 دفعہ تو زیادہ استغفار کرنا، 70 دفعہ تو زیادہ۔ تے صحیح مسلم دی روایت دے اندر ہے آقا فرماتے نے انی لاستغفر اللہ 100 مرۃ، میں اپنے رب کو روز 100 مرتبہ استغفار کرنا۔ نبی علیہ السلام روز جڑے معصوم نے اللہ نے گناہاں تو معصوم کیتا ہے، او پیغمبر ہر روز 100 دفعہ اللہ کو استغفر اللہ پڑھ کے دعا کر رہے ہیں، تے اسی جڑے گناہاں دے اندر ڈوبے پے اپنی فکر نہیں کرتے، تجھے پیچھے پہ۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا جدو تسی کثرت نال زیادہ استغفر اللہ پڑھو گے تے اللہ تانوں 3 فائدے عطا فرمان گے، 3 فائدے۔ پہلے نمبر تے کی دسیا آقا فرماتے نے من لازم الاستغفار جعل اللہ لہ من کل ضیق مخرجا۔ اے حال دسیا کہ بندہ بڑی وڈی پریشانی چ پھسیا، بڑی تنگی دے اندر پھسیا، من کل ضیق مخرجا، اینا کو تنگی دے اندر ہے، کوئی نکلن دا رستہ نظر نہیں آ رہا، کوئی معاون تے مددگار بھی نظر نہیں آ رہا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ والیا اللہ دی طرف رجوع کر لے، استغفر اللہ اپنی زبان دے اتے جاری کر لے، تے آقا فرماتے نے من لازم الاستغفار جعل اللہ لہ من کل ضیق مخرجا۔ جنی وڈی تنگی دے اندر پھسیا ہویا ہے اللہ آپ اینو نکلن دا رستہ عطا فرمان گے۔ پڑھ کے تے بندہ ویکھے تنگی چ بھی پھسیا پیا تے گالیاں دوجیاں نو دے رہا ہے،
رب اگے پھر بھی نہیں چکدا، کدے اللہ نو یاد ہی نہیں کیتا انہیں، تے پھر آندا رب میری سندا ہی نہیں، ظالما رب نو سناویں تے رب تیری سندا ہے تے جواب بھی دیندا تے رب قبول بھی کردا ہے۔ بڑے ہی بے نصیب انسان ہے جڑا آندا رب میری سندا نہیں ہے۔ رب تے سندا ہے، رب جواب بھی دیندے نے۔ ساری دنیا جھوٹی ہو سکتی ہے لیکن محمد کریم علیہ السلام آپ دے صحابہ قرآن دے اندر کدے بھی جھوٹ دا شائبہ نہیں آ سکتا۔ اللہ دے نبی کہہ رہے ہیں تو استغفار شروع کر دے، استغفر اللہ پڑھنا شروع کر دے۔ کڈی وڈی تنگی ہے، کسے نو او دا حال نظر نہیں آ رہا، اللہ تینو آپ اس تنگی چوں کر دیں گے۔ اے پہلا فائدہ۔ تے دوسرے نمبر تے فرمایا آقا علیہ السلام نے من لازم الاستغفار جعل اللہ لہ من کل ضیق مخرجا۔ دوسرے نمبر تے فرمایا وَمِن كُلِّ هَمٍّ فَرَجًا۔ بندے دے اُتے غماں دے پہاڑ ڈگ گئے نے، دل نو سکون نہیں آ رہا، دل نو چین نہیں آ رہا، رات نو بھی غم، دن دے ویلے بھی غم، باہر نکلدا تاں بھی غماں دا سامنا، چار چفیرے بندے نو غماں نے گھیر لیا تے آقا فرماندے نے استغفر اللہ پڑھنا شروع کر دے، اللہ تیرے غم سارے ہی دور فرمان گے۔ صحابہ نے کیتا نا، بڑے بڑے غم سامنے آئے نے لیکن اللہ دے دروازے تے آ گئے۔ تے تیسرا فائدہ اے بیان کیتا ہے، بندہ آندا ہے جی پیسے تے بڑے آندے نے، پتہ نہیں جاندے کدھر نے، جانے کدھر نے۔ جس رب نے برکت پانی سی او رب نو تے تو ناراض کر دیتا ہے۔ اللہ کئی دفعہ لکھاں ارباں روپیہ بندے نو دے کے اسماندے نے کہ اے بندہ اینی دولت دے اندر کھیل رہا ہے، ایک کدی میرے سامنے سبحان ربی الاعلی بھی آکھے گا کہ نہیں آکھے گا۔ اللہ بڑی بڑی دولت دے دیندے نے، پتہ نہیں کنی کوئے، لیکن زبان دے وچوں اے ہوئی نکلدا پوری نہیں پیندی پئی۔ کیوں نہیں پوری پیندی؟ اس واسطے کہ جس رب نے تیرے مال چ برکت پانی سی وہ رب بھی تیرے تے ناراض ہویا بیٹھا۔ جدو رب راضی ہو جائے گا آقا فرماتے نے اللہ کو بندیا استغفار کر لے، نتیجہ نکلے گا رزقہ من حیث لا یحتسب۔ تیرے سامنے انج نظر آ رہا ہے کہ میرے رزق دے دروازے بند ہوئے پے، نہ کوئی کاروبار چل رہا ہے، نہ کوئی تجارت چل رہی ہے، نہ دکان دے اندر برکت پہ رہی ہے، نہ کھیتی باڑی دے اندر کوئی برکت پہ رہی ہے۔ آقا فرماتے نے اللہ والیا استغفار کرنا شروع کر دے، اللہ اوتھوں تینوں رزق دے دروازے کھول دیں گے جتوں تیرا کدے خیال بھی نہیں سی آیا، سوچ بھی نہیں سی۔ اللہ تو بندے بھیج دے گا، تیرے کاروبار نو رب چلا دے گا، تینوں اینا کو رب رزق دے گا، تیرے تصور تو بھی باہر ہو جائے گا، لیکن رب اگے چک جا، اللہ اگے آ جا، استغفار کر لے۔ تے جدو بندہ پھر استغفار کردا ہے نا اللہ اگے چک جاندا ہے، رب کولوں معافیاں منگدا ہے۔ تے ویکھ لو رب کنا مہربان ہے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ فرمایا، کئی دفعہ انج ہو جاتا، انسان ہی ہے نا، کوئی مشکل وقت ہوتا، پیارے نبی علیہ السلام تے انے کو اوکھے ویلے آئے نے لیکن نہیں ٹھہرے، کرے مکے والے والوں پریشانیاں،
جے مدینے آ گئے یہودیاں والوں پریشانیاں، کلمہ پڑھن والے منافقاں والوں پریشانیاں، کئی معاملے کئی دفعہ مدینے دے اندر پیارے پیغمبر علیہ السلام کل غریب مسلمان آ جاندے، کئی دفعہ انج ہوندا دور دراز دے غریب کنگال پریشان آ جایا کر دے کہ سونیا حبیبہ گھر کھان واسطے بھی کچھ نہیں، بھوکے پیاسے آ، کپڑے دیکھ لو ٹاکیاں جوڑ جوڑ کے پائے ہوئے نے۔ آقا ایسے حالات دے اندر جدوں دل نو تکلیف ہوندی تے آقا فرماندے نے ارحنا یا بلال بالسلام، پیارے بلال ویکھ سورج والو نماز دا ٹائم ہویا کہ نہیں، سونے آسان دے نماز پڑھیے تے رب نماز دی برکت نال ساری پریشانی دور فرما دے گا۔ آ حل دسیا، آ حل اج ہر بندے دا گلا کٹیا پیا، کدی گیس دا بل آ گیا، کدی بجلی دے بل نے بندے دا دماغ ہی خراب کر چلیا ہے۔ اینے ظلم تے زیادتیاں، یہ حساب رب دی عدالت دے اندر دینا پوے گا۔ اج اگر دنیا دی اتنے کوئی پوچھنے والا نہیں، نہ کوئی جج نہ کوئی دوسرا، لیکن اس بات نو یاد رکھیا جے کلا دے بندی نے ایک اللہ دی بندی نے ایک بات کہی سی، سلطان سلجوقی رحمت اللہ علیہ بڑا ایک نیک بادشاہ گزریا ہے، او دی فوجیاں نے نا ایک وڈیری مائی بیوہ عورت دی گائے چل رہی سی، فوجیاں دے ہتھے چڑھ گئی، انہوں نے کھا چڑی ذبح کر کے، بیچاری بیوہ عورت سی، روئے کرلائے، کسے کہنے والے وا کیا بی بی کیوں رونی ہے؟ فلانے دن بادشاہ اس نہر دے پل تو گزرے گا، تے جدو اتوں لنگے گا نا وہ کول آ جائیں، انہوں ملی رحم دل بادشاہ، آ گئی بیچاری، اگے ودی، تمہیں پتا باڈی گارڈ نیڑے نہیں آن دے، انہیں کیا پیچھا ہٹ جا مائی ہو، سلطان نے ویخ لیا کہنے لگے آن دیو، اس مائی نے ایکو بات کہی سی، کاش کے ساڈے صدر تو لے کے اور عام یہ ججاں تک ایس ایچ او اے سی وغیرہ جنہیں نے انہوں دے ذہن چ بھی یہ بات آ جائے۔ انہیں دی سواری دی لگام پکڑ کے کہنے لگی سلطان میرا فیصلہ ایس پل تے کرنے کہ پولیس رات دے اتنے رب کرے گا، کہ ایس پل تے میرا فیصلہ ہوئے گا یا پولیس رات دے اتنے رب دی عدالت ہوئے گا فیصلہ اتنے کرنا ہی۔ کم گیا بادشاہ نے کیا دس بی بی مزہ کی ہے، لیکن آج کون سوچے اس بات نو؟ کہنے لگا کی ہویا؟ انہیں کیا تیرے فوجیاں نے میری گائے ذبح کر کے کھا لی ہے، اور مورخین نے لکھیا کہ سلطان نے 70 گائیاں اس بیوہ عورت نو دتیاں، معافی منگی تے کہنے لگا اما جی راضی ہے تے میں جانا قیامت دے تے رب دی عدالت مقدمہ نہ کر دے، انہاں دے دلاں چ نہیں ہوندا۔ اج جنہاں دے کول کدی سائیکل نہیں سی ہوندا، پراڈو گڈیاں چ پھردے نے اور فری یونٹ مارتے ہیں، تے غریباں دے اوتے ظلم دی چکی چلائی پئی ہے۔ اللہ کولو اسی بھی معافی منگیے، ربا سانو معاف کر دے، ساڈیاں غلطیاں دا نتیجہ ہے۔ اگر اسی غلطیاں نہ کریے انہاں کرسیاں تے نہیں بیٹھ سکتے، اساں آپ پائے نے۔ اللہ رب العالمین دی اس عدالت کولو لوگو ڈر جاؤ، رب دی عدالت دے اندر ایک ایک قرآن نے دسیا نا، رب العالمین نے قرآن دے اندر دسیا، اور لوگوں اس ویلے نو یاد کرو، تواڈے ہاتھ دے اندر
جیڑا اعمال نامہ پکڑایا جائے گا لا یغادر صغیرۃ ولا کبیرۃ، کوئی انہیں چھوٹی بڑی شے نہیں چھوڑنی، ساری او دے اندر گنی جائے گی، شمار ہو جائے گی۔ اگے لوگ روندے سن کہ 200 تو 1 یونٹ بھی ود آ جاتے اینا بل، تے بڑے مہربان ہوئے نے اے جی ہن 300 یونٹ تے ہر یونٹ دا بل 35 روپئے۔ شرم نہیں ہوندی انہاں نوں کہ غریب بیچارہ پس رہا ہے، کی کیفیت ہے، سارا دن مزدوری کر رہے ہیں تے دفتراں دے اندر بہ کے اے اوتھے بہ کے سارے فیصلے کری جا رہے نے، کوئی گل نہیں۔ غریبو حوصلہ رکھو، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی کہ انہاں لوگاں نالوں جڑے دنیا تے ظلم کردے نے، فرمایا انہاں امیراں نالوں غریب 500 سال پہلے جنت چ جا کے آرام کرن گے، لین چ لگے ہون گے۔ اللہ مالک ہے، لیکن اسی رب دے دروازے تے دستک دیاں گے۔ اللہ تیرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی یبقى الملک بالکفر ولا یبقى الملک بالظلم، کہ کفر دی موجودگی چ حکومت قائم رہ سکتی ہے، لیکن جدو ظلم شروع ہو جائے تے رب دا فیصلہ پھر ظالم دی رسی رب دراز تے کر دے نے، لیکن ان بطش ربک لشدید، پھر رب دی پکڑ اینی سخت ہوندی ہے پوچھن والا کوئی نہیں ہوندا۔ اس بات نو بھی سینت رکھو، اگر رب دی ذات نے اقتدار دے دیتا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے پیارے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ جو یمن دا گورنر تے مبلغ بنا کے بھیجے ہیں تے کی اعلان فرمایا میرے معاذ تسی یمن دے اندر جا رہے ہو، لیکن وقت کے دعوت المظلوم، پیاریا مظلوم دی بد دعا کولو بچ کے رہا جے، کسے تے ظلم نہ کر بیا جے۔ آقا اے کیویں تسی تصور کر دے ہو؟ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو مظلوم بد دعا کردا ہے لیسا بینہ و بین اللہ حجاب، مظلوم دی بد دعا سیدھی عرش رحمان تے پہنچ دی ہے، درمیان دے اندر کوئی پردہ بھی نہیں حائل ہوندا۔ بچو مظلومہ دی دعا کھولو اگر دنیا آخرت صحیح کرنا چاہتے ہو۔ ان حکومت ہمیشہ رہنیاں نے، نہ زندگیاں ہمیشہ رہنیاں نے، نہ طاقت ہمیشہ رہنیاں نے۔ رب العالمین دی ذات چند لمحات دے اندر جڑے بڑی بڑی قوت تے طاقت والے نے رب العالمین کیویں ہلا کے رکھ دیندے نے، کدی سوچیا؟ اج درخت پڑ دیو کرینا نال پڑ دیو، لیکن ایک قوم دنیا تے گزری ہے کرین دے اندر انی طاقت نہیں سی جنی وہ کلے کلے بندے دے اندر طاقت سی۔ قوم عاد اور سمود قرآن نے دسیا کانہا اعجاز نخل خاویہ، ایڈے ایڈے اونچے قد سن جویں کھجوراں دے قد لمبے ہوندے نے، اینے لمبے قداں والے انج درخت نو ٹہنیاں تو پکڑ کے چنا سمیت زمین چوں باہر رکھ دیندے سن۔ تے رب قرآن چاہتے نے حل ترا لہم من باقیہ، مکے والےو تسی میرے نبی نو تنگ کر دیو، بخاؤ اونا چو کوئی بچیا ہوئے، ڈر جو رب دے عذابہ کولو۔ تے قرآن کی ضرف دے رہے ہیں، فرمایا فلا صدق ولا صلی، بندے تے مشکل ویلے ہوندے نے لیکن نماز دی پابندی پھر بھی کوئی نہیں کردا۔ ہر بندہ رونا رو رہا آ ہو گیا آ ہو گیا، لیکن ویکھیا کوئی مسجداں دے اندر کوئی رونق ودی ہوے، کوئی نمازی ود گیا ہون کہ ربا معاف کر دے ساڈے تے ظلم دی چکی چل رہی ہے، کنے کو آ کے رب دے دروازے تے رونے آ سی، مسجداں خالی پئیاں نے۔ اے یاد رکھیا جے قرآن دا فیصلہ ہے، اللہ کہہ رہے نے فلا صدق ولا صلی، اس بد نصیب نے کدے نماز بھی نہیں پڑھی، انہیں
मुअज्जिन दी तस्दीक भी नहीं की, रब दे घर च कदे कदम भी नहीं इन्हें जालिम ने रखा। अल्लाह बद दुआ दे रहने, अल्लाह दे ने फला सद्दका वला सल्ला वलाकिन कज़्ज़बा व तवल्ला। आकर के टुर गया मस्जिद को, आकर के टुर गया। एक गरीबां दे हक खाई आउंदा, जुल्म सितम करता जा रहा, लेकिन नमाज दा कदे भी पाबंद नहीं बनया। अल्लाह दे ने जे इंजे औला लका फौला, जा फिर जिन्हों असी पंजाबी कहने जा कसमां नूं खा, फिर आंदे ने औला लका फौला, जा तेरा कख ना रह, रब बददुआ दे रहे ते जिन्नू रब कहने औला लका फौला, तेरे लिए बर्बादी, तेरे लिए तबाही, तेरा कख नहीं रह गया, ते सारी कायनात मिल के इनू कुछ शह दे सकेगी? कदे भी नहीं देगी। हल की है? अल्लाह को इस्तिगफार करिए, अपनी जुबान दे उत्ते हर वेले अस्तगफिरुल्लाह दा वजीफा जारी कर दे। परेशानियां दूर, तंगियां दूर, रिज़्क़ दे दरवाजे खुल जाणगे ते 5 टाइम ते रब अगे आके किसे अगे रोना रोन दी बजाए अपने उस रब अगे तरला मारिए जिदे कब्जा कुदरत के अंदर हर शय मौजूद है, जिदे खजाने च कदे कमी नहीं, जिदा दरवाजा कदे बंद नहीं होया, जिदी अदालत के अंदर कदे दरवाजे नहीं बने, दरवाजे नहीं, और जिदी अदालत के अंदर कदे किसी वकील की जरूरत नहीं, उस रब के दरवाजे के उत्ते आके दस्तक दईए। दुनिया के उत्ते वकील भी विक जाते हैं, लेकिन अल्लाह ने अपनी अदालत च कोई वकील नहीं रखा। अल्लाह आंदे ने आ जा बंदिया, आ जा मेरी अदालत के अंदर आके केस रख दे, वेखी मैं फैसले करना किवें करना तेरे हक के अंदर। तो इस वास्ते भाइयों, ऐसे हालात के अंदर 3 काम करिए। नंबर 1, नमाज की पाबंदी करिए। नंबर 2, कसरत नाल अस्तगफिरुल्लाह पढ़िए। नंबर 3, कसरत नाल प्यारे नबी जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दरूद पढ़िए। ये 3 चीज़ां प्यारे नबी ने दसियां ने, सोने नबी ने दसियां ने, सच्चे नबी ने दसियां ने। की फरमाया कि सहाबी तज़किरे कर रहे हैं, ते नबी अलैहिस्सलाम ने फरमाया मेरे सहाबी इज़न तकफी हम्मका दुनिया वल आखिरा, इंज करया कर, मेरे ते दरूद ज्यादा पढ़िया कर, अल्लाह तेरे दुनिया आखरत दे सारे ही गम दूर कर देगा, दुनिया दे भी आखरत दे भी। नमाज की पाबंदी, सहाबा ते नमाज दे पाबंद, इस्तिग़फ़ार करने वाले, ते आका फरमा रहे ने अक्सरू अलैहि सलाता, मेरे सहाबी इंज करया कर, मेरे ते दरूद ज्यादा पढ़िया कर। ते फायदा की होगा? इज़न तकफी हम्मका दुनिया वल आखिरा, जदों मेरे ते दरूद ज्यादा पढ़ेगा अल्लाह तेनू कहन दी लोड़ नहीं पवेगी, अल्लाह के तेनू इल्तिजा की जरूरत भी नहीं पवेगी। रब तेरे ज़बान दे दरूद सुन के तेरिया दुनिया की परेशानियां भी दूर करेगा, आखिरत भी दूर कर देगा। ते किनियां दूर होणगियां? फरमाया मेरे ते दरूद ज्यादा पढ़ने वाले जन्नत च तो मेरा हमसाया बन जाएगा, ते जिहड़ा जन्नत च सोने नबी का हमसाया बनेगा कोई परेशानी रह जाएगी? कदे नहीं रहेगी। इस वास्ते 3 चीज़ां अज दे खुतबे दियां याद कर लो। 5 टाइम नमाज़ां दी पाबंदी, अस्तगफिरुल्लाह चलते फिरते पढ़ना ते दरूद शरीफ पढ़ना। इंशाअल्लाह जिन्नियां मुश्किलात ने ना, ये अल्लाह की अदालत असां दायर कर दित्तियां ने, रब इंशाअल्लाह आप इहदा फैसला फरमा देगा और ये तंगियां तकलीफा रब्बुल आलमीन दूर फरमा देंगे। अल्लाह तबारक व तआला अमल दी तौफीक अता फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।